اج دے دور دے وچ وی لوکی دھیاں ویچدے نیں۔ حیرانگی والی گل اے نا کہ سن 2025 چلدا پیا۔ اج 13 اپریل سن 2025، دن اتوار دا، چیتر مک گیا، وساکھ چڑھن والا۔ کنج ویچدے نیں؟ میں تہانوں مثال دینا۔ ویچدے انج نیں، جدوں ویہندے نیں نا کہ اگلا مالدار اے واہوا، ہاں جی، اوہ ایہہ نہیں ویہندے کہ نسل کیہڑی اے، خاندان کیہڑا اے، جنس کیہڑی اے جی، کیویں دے نیں، تربیت کیسی، پیسہ ویکھنا، ویزا ویکھنا، نیشنلٹی ویکھنی، کوٹھی ویکھنی، گڈی ویکھنی۔ ویچدے انج نیں کہ مطلب اگلے جیہڑے ہوندے نیں نا منڈے والے، اوہ سودا کردے نیں۔ سودا منہ بول کے طے نہیں کردے۔ اوہ ویہندے نیں کہ سانوں جہیز دے وچ گڈی لبھنی، سانوں جہیز لبھنا، داج لبھنا۔ اودھروں مال واہوا آؤنا، ٹومباں بڑیاں آؤنیاں نیں۔ تے کڑی والے کی ویہندے نیں؟ نیشنلٹی، گڈی، ہیں، کوٹھی۔ ایہہ فیر آہندے نیں ساڈی کڑی دے ناں حق مہر دے وچ ایہہ چیز لکھاؤ۔ اوہ سودا ہو گیا، رشتے داری تے نہ ہوئی۔ اج دے دور دے وچ وی سودا چلدا۔ دھیاں وی ویچ چھڈدے نیں لوکی، پتر وی ویچ چھڈدے نیں۔ جدوں لالچ ہووے نا، لالچ، میاں صاحب فرماندے نیں، جس یاری وچ لالچ ہووے، اوہ توڑ کدی نہیں چڑھدی۔ چادر لیرو لیر محمد جو کنڈیاں نال اڑدی۔ جے رشتہ ہووے، فیر ایہناں چیزاں توں بری ہونا چاہیدا۔ رشتہ ساس دا جڑے، پیار دا جڑے۔ جدوں ایہناں چیزاں نوں مدنظر رکھ کے کڑی والے وی لالچ کرن، منڈے والے وی لالچ کرن، اوہ رشتہ نہیں ہوندا، سودے بازی ہوندی۔ تے سودیاں دے وچ کدی نفع ہو جاندا، کدی نقصان وی ہوندا نیں۔ کاروباری لوکاں نوں پتہ اس گل دا کہ گھاٹے وی پیندے نیں۔ کاروبار کیتا نا، رشتہ تے نہیں نا کیتا۔ کڑی ویچ چھڈی، منڈا ویچ چھڈیا، سودا کر لیا۔ جنس ویکھو، قوم ویکھو، برادری ویکھو، میٹر ویکھو، ایہناں چیزاں دا آپس دے وچ سٹینڈرڈ میچ ہوندا اے۔ اور چھیتی ویاہ کرو، شادیاں لیٹ نہ کرو۔ بچی یا بچہ، شادی جدوں ٹائم نال نہیں نا ہوندی، ویلے دی نماز ہوندی اے تے کویلے دیاں ٹکراں ہوندیاں نیں۔ ٹائمو ٹائم شادی کرو، ہر لحاظ نال بہتر اے۔ میں کیپسول چ دوائی بند کرنا پیا، اگلی گل کھول آپ ای لیو جے۔ ہر لحاظ دے نال بہتر ہوندا۔ والدین نوں پچھ ہوندی اے جدوں ویاہ لیٹ کر چھڈدے۔ کئی منڈے والے منڈا نہیں ویاہندے، کیوں؟ کمائی کھانی ہوندی۔ کڑیاں نوں پڑھاندیاں رہنا، پڑھاندیاں رہنا، پڑھاندیاں رہنا، کورس کرنے۔ پڑھانا چاہیدا، میں کدوں اس گل دے خلاف ہاں؟ جے بچیاں نوں پڑھاندے ہو تے بچیاں دی پڑھائی دے میں خلاف نہیں، پڑھانا چاہیدا، مگر پڑھاندیاں پڑھاندیاں بڈھیاں نہ کر لو۔ ایہہ لعنت جیہڑی جہیز داج والی، ایہدی وجہ توں کنیاں دھیاں اپنے گھراں چ بیٹھیاں نیں، ویاہ نہیں سکے۔ ایہہ رواج نوں ختم کرنا چاہیدا، گھٹان دی بجائے ختم کرنا چاہیدا۔ جیہڑے لالچی ہون، اس جگہ لالچی خاندان ول نہ دھی ویاہو، نہ پتر ویاہو۔ ایہناں گلاں دے وچ ہی فائدہ۔